خرید لو اگر کوئی خریددا نہیں سی ماں نو بازو تو پکڑ کے لوکاں دے دروازے تے چلے جاندا سی لوکاں دے دروازے کھٹکھٹا کے کہندا سی میں ماں بیچنا چاہندا وا اینو تھوڑی قیمت دے اندر فروخت کرنا چاہندا وا اینو لے لو جب لوگ لیندے نہیں سن پھر گھراں دے اندر لوکاں دے گھراں دے اندر لے کے جاندا سی دروازے نو دستک دے کے آندا سی اے برتن بھی مانج لیندی ہے اے بچیاں نو بھی کھڈا لیندی ہے اے بچیاں نو کھڈا لیندی ہے بازار تو سارے سودا لینے دے قابل بھی ہے میں اینو فروخت کرنا چاہندا وا اینو اپنی غلام بنا لو اینو اپنی باندی بنا لو اینو اپنی نوکر بنا لو لوگ خرید دے کوئی جھاڑو مرواندا ہوندا سی بوڑھی ماں دے کولو کوئی مرچن برتن مانجواندا سی کوئی اپنے بچیاں نو کھلان واسطے اپنے اپنے امیر اپنے گھراں دے اندر لے لیندے سن میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم رحمت بن کے آئے کملی والا کائنات کے اندر آیا میرے آقا فرمایا لوگوں جس ماں نو زحمت سمجھا جا رہا ہے جس ماں نو فروخت کر دیو منڈیاں دے اندر میرے آقا فرمایا یہ ماں زحمت نہیں ہے بلکہ اس ماں دا مقام اللہ نے رکھیا ہے کہ اولاد دی جنت ماں دے قدماں دے اندر اللہ رب العالمین نے رکھ دیتی ہے سبحان اللہ اللہ نے اولاد دی قدمہ جنت ماں دے قدمہ تھلے اچھا میرے آقا کے بن کے آئے ماں نو عزت کی دی وجہ تو ملی بولو بولو کی دی وجہ تو ملی حضور دی وجہ نال ملی ہے نا میں تسی آج باپا سانو عزت کی دی وجہ نال ملی ہے اگر پرا دے رشتے بھی چاہیے یا باپ دے رشتے بھی چاہیے یا چاچا ماما جو بھی رشتہ ہے آج اگر میری تیری عزت ہے حضور دے صدقے نال ملی ہے کائنات کے اندر آقا نہیں آئے سر اس وقت بہن پرا والا رشتہ ہے ہی کوئی بہن پرا یہودیاں دے اندر کیڑا پرا والی ہے کچھ نہیں سی باپ سکا باپ سارا دن گرمی ہے سردی ہے دھوپ برداشت کر کے سردی برداشت کر کے اپنی اولاد دا پیٹ پالنے دے واسطے روڑا تو کوڑا بھی چن رہا ہے سارا دن پتھر کٹ رہا ہے باپ اپنی اولاد واسطے کتنی محنت کرتا ہے یہ اولاد جدو جوان ہو جاندی سی نا اگر باپ نو کوئی لین والا نہیں سی ہوتا بازو تو پکڑ کے پہاڑاں تے لے جاندے سن پہاڑ تو تھلے سٹ کے باپ نو مار دے اج اگر باپ نو عزت ملی ہے میرے کملی والے تے صدقے نال ملی ہے کیونکہ کریم آقا صلی اللہ علیہ وسلم دسیا او باپ نو زحمت سمجھ والو میرے آقا دسیا ہے باپ زحمت نہیں ہے بلکہ باپ دا مقام ہے اللہ رب العالمین نے انہوں تواڈے واسطے جنت دا دروازہ ٹھہرا دیتا سبحان اللہ جنت دا دروازہ ٹھہرا دیتا باپ نے میں ایک دن جا رہا تھا کہ سفر پر ہی تھا راستے میں نے ایک بزرگ دیکھے ضعیف العمر ہیں جن کے لیے چلنا بھی بڑا مشکل